وجود دے اندر جڑا ہے میرے کریم رب نے راسخ فرمایا. لیکن یہ نظام ایک ایسا چلتا آ رہا ہے کہ انسان جتنا اللہ تعالیٰ دے نبی دی ذات تو دور ہوئے گا اتنا او دے عقیدے اور عمل دے اندر بگاڑ آئے گا. حضرت سیدنا عیسیٰ روح اللہ علی نبینا و علیہ الصلوۃ والتسلیم آپ تو بعد تقریباً 500 سال دا عرصہ گزریا کہ انسانیت کسی اللہ تعالیٰ دے نبی دے قرب اور او دے تعلق تو محروم ہوئی. پھر لوگاں طرح طرح دے خدا بنائے، کسی لات بنایا، کسی عزہ بنایا، کسی حبل بنایا، کسی منات بنایا، کسی سورج دی پوجا شروع کی تھی، کوئی چند دا پجاری ہو گیا، کسی سپ نو اپنا خدا بنا لیا، کسی نے آگ دی پوجا شروع کر دیتی. انسانیت اتنی بھٹکی اور اتنی بہکی کہ قتل و غارت عام ہے، شراب عام ہے، جوا عام ہے، زنا عام ہے، اور انسان دا وقار اتنا گر گیا ہے کہ انسان اپنے گھر دے اندر بچی دے پیدا ہوننو اپنی ذات دے واسطے عیب تصور کردہ ہے. اے جہنم دے اس گھٹا ٹوب اندھیرے دے وچ ڈبی ہوئی انسانیت تے میرے رب نے 12 ربیع النور دی صبح صادق کرم کیتا اور اپنے محبوب دی ذات نو جلوہ گر فرما کے انو جہنم دے وچو کڈ کے جنت جیسا انعام عطا فرما دیتا ہے. میرے رب نے فرمایا قد جاءکم برہان من ربکم، تحقیق تواڈے کول تواڈے رب دی طرفوں دلیل آ گئی. رب دی کون آئی؟ دلیل. اور کون اللہ تعالیٰ دی دلیل ہے؟ نبی آخر الزمان تاجدار ارض و سما صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی مبارک ذات. اور فرمایا کہ لوگو جیڑا میری معرفت، میرے قرب، میرے وصال اور میری ذات تو جدا ہو چکیا ہے انہوں میں ایک ایسا بہترین طریقہ دے رہا ہاں اپنی ذات تک پہنچنے دے واسطے. میرے کریم رب دی ذات اقدس نے فرما دیتا کہ اے میں اپنی دلیل تواڈے کول بھیج رہا ماں، جیڑا میرے محبوب دے نال وابستہ ہوندا جاوے گا او دی ذات نو معرفت خدا بندی نصیب ہوندی چلی جائے گی. دوستان گرامی قدر، اللہ رب العزت جل وعلا دی ذات اقدس نے تقریباً 1 لاکھ تے کم و بیش 24,000 اپنے نبی اور رسول گھلے. ہر نبی نو اپنے اپنے دور دے مطابق اس دور دے انسان دے کول جتنے کمالات ہان انہاں نالوں کئی گنا زیادہ کمال اللہ پاک نے اپنے نبیوں نو بخشے. اور ساڑھے آقا علیہ السلام آپ دا مقام کی ہے. حضور نے فرمایا ارسلتو الی الخلق کافہ، منو اللہ پاک دی ذات نے تمام مخلوقات دا رسول بنا کے گھلے آئے. اے میرے آقا دی شان ہے. کوئی نبی ایک قبیلے واسطے آیا، کوئی نبی ایک پنڈ واسطے آیا، کوئی نبی ایک شہر واسطے آیا، کوئی نبی کسی قوم واسطے آیا. میرے کریم آقا علیہ السلام دی مبارک ذات لئی نہ قبیلے دی شرط، نہ برادری دی شرط، نہ خاندان دی شرط، نہ گاؤں دی شرط، نہ شہر دی شرط، نہ زمانے دی شرط، نہ جہان دی شرط، نہ مکان دی شرط، نہ کسی اس جہان دی شرط، نہ اس جہان دی شرط. تیرے تے میرے آقا جس نے 12 ربیع النور شریف انسانیت نو جہنم دے گڑیاں دے وچوں کڈ کے اللہ تعالیٰ دی معرفت، اللہ پاک دی پہچان انہاں دے دلاں دے وچوں بتاں دی محبت کڈی. اس انسان دے دل دے وچوں چند سورج تے ستاریاں دی پوجا دی نفرت پائی. اس انسان دے دل دے وچوں سب تے اگ دی پوجا والا ماحول کڈ کے اے دے دل دے اندر اس رب دی محبت نو پیدا فرما دیتا جس خالق کائنات نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. اے انسان میں تے ساری مخلوق نالو بچ کے تینوں سونا بنا دیتا ہے. سبحان اللہ.
اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی یا علی، کیا بات ہے ماشاءاللہ۔ گرامی قدر آپ احباب نو اس بات دی سمجھ آ رہی ہے، اللہ تعالیٰ دی ذات نے اس کائنات دے اندر بے شمار حسین چیزاں پیدا فرمائیاں، لیکن سب تو حسین فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، اسی انسان نو اچھی صورت سے پیدا فرمایا۔ اور میرے کریم رب دی تخلیق دا نظام دیکھو، ہتھاں دے اندر بھی انگلیاں، پیراں دے وچ بھی انگلیاں، ہتھاں دی انگلیاں وڈیاں، پیراں دی انگلیاں چھوٹیاں۔ میرے رب نے ہتھاں دی انگلیاں وڈیاں کیوں رکھیاں؟ تاکہ ایدی پکڑ مضبوط ہو سکے، تے پیراں دی انگلیاں چھوٹیاں اس واسطے رکھیاں تاکہ اینو چلن دے اندر آسانی ہو سکے۔ اگر انسان اپنے وجود تے ہی غور کرے، میرے کریم رب دی ذات اقدس نے اس انسان دے پورے وجود دے درمیان ایک گرینڈر رکھے آئے، ایک ایسی مشین تیار فرمائیے کہ انسان جیڑی بھی خوراک کھاندا ہے وہ سدھی او دے میدے دے جاندی ہے، میدہ اس خوراک نو گرینڈ کر کے او دا اصل مادہ کٹدا ہے، اور او اصل مادہ کٹ کے تے دے دیندا ہے جگر نو، جڑا فاضل تے فالتو مٹیریل ہوئے انہوں پیشاب یا پخانے دے راستے خارج کر دیندا ہے۔ جگر خون پیدا کردا ہے، خون بنا کے تے جگر اے سپلائی کر دیندا ہے دل نو۔ دل میرے رب نے رکھے آئے اس انسان دے وجود دے اندر جڑا ایک پمپنگ دا کم کردا ہے۔ پمپ دی صورت دے اندر اس دل دے مختلف سوراخ ہیں جنہ دے ذریعے اے دل انسان دے پورے وجود نو خون سپلائی کردا ہے۔ احباب گرامی قدر، دل اس مقام تے ہے، چیز جڑی اتے ہوئے وہ تھلے والی شے نو بڑی سپیڈ دے نال مٹیریل جڑا ہے وہ سپلائی کردا ہے۔ انسان دے دل دے اس مقام دے اتے بھی انسان دے اعضاء ہیں جس سپلائی تے سپیڈ دے نال انسان دا دل اے دے وجود دے باقی حصیاں نو خون سپلائی کردا ہے، اس سپیڈ دے نال اے انسان دا دماغ تے اس دے اوپر دا جتنا حصہ ہے انہوں دل جڑا ہے خون اتنی سپیڈ دل سپلائی نہیں دیندہ جتنا کہ تھلے والے وجود نے دیندہ ہے۔ تے پھر اس خون دی تے اینو بھی ضرورت ہے نا، زبان نو بھی ضرورت ہے، آنکھ نو بھی ضرورت ہے، دماغ نو بھی ضرورت ہے، اینا پٹھے نو بھی ضرورت ہے۔ پھر انسان دی زندگی دی اندر ایک کیفیت انج دی وچ ہونی چاہیے نا کہ انسان دا دل اتے آوے کہ ایدہ سر، کہ ایدیاں اکھاں، کہ ایدہ پورا چہرہ جھک جاوے۔ ایک کائنات دے اندر کوئی اور طریقہ نہیں، ایک کوئی طریقہ ہے جدہ نام ہے سجدہ۔ جدو بندہ سجدے دی آلہ دے اندر آندہ ہے اے دل انہوں پوری سپیڈ نال خون سپلائی کر دیتا ہے۔ سبحان اللہ، کمال ہے۔ وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ، میرے رب تے تھوڑے اندر کتنی نشانیاں رکھ دیتی ہیں تُسی ویکھ دے کیوں نہیں؟ غور تے کرو۔ دوستان گرامی قدر، کریم آقا علیہ السلام دی مبارک ذات نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، نماز میریاں اکھاں دی ٹھنڈک ہے۔ فرض نماز اکھاں دی ٹھنڈک ہے۔ اور صوفیاء کرام فرماندن کہ بلکہ حکیم آکھ دن کہ جس بندے دا جگر ٹھیک کام کردہ ہوئے او دا بھامے رنگ کالا بھی ہوئے، او دا چہرہ جڑا ہے او چمکدار ہوندہ ہے۔ یہ دا جگر ٹھیک ہے وہ آکھے سبحان اللہ۔ جنہیں انسان دے وجود دے اندر انسان دا جگر ٹھیک کم کردہ ہوئے تے اس دا چہرہ دا رنگ پامے کالا کیوں نہ ہوئے، چہرہ دا حشاش بشاش ہوئے گا۔ میرے آقا علیہ السلام دے غلام تے صوفیاء فرماندے نے لوگوں نفل نماز دے اندر تہجد دی نماز اے انکیے جنہیں انسان دے وجود ہے جگر موجود ہے،
جڑا نماز تہجد دا آتی ہے بھاویں او دے رنگ دا جڑا ہے او دے چہرے دا رنگ سیاہی کیوں نہ ہوئے جڑا تہجد دی نماز دا آتی ہوئے گا میرا رب او دے چہرے دے اتے عجیب رونق پیدا فرما دیندہ ہے تے جدے چہرے تے نفل دے نال رونق پیدا ہوئے جے او بندہ سنت غیر مؤکدہ پڑھے تے پھر کی کمال ملے گا تے جے او سنت مؤکدہ داتی ہوئے تے پھر کی فید ملے گا تے جے او دے وجود دے اندر واجب دی اطاعت ہوئے تے پھر او دا فید کی ہوئے گا تے جیڑا بندہ 5 وقت دی فرض نماز داتی ہوئے گا جدے بارے میرے آقا نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ نماز میری اکھاں دی ٹھنڈک ہے اور جڑا حضور دیا اکھاں دی ٹھنڈک پہنچاندہ ہوئے گا میرا رب او دے وجود تے کتنا کرم فرماندہ ہوئے گا واہ واہ سلامت رہو مرحبا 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 یا علی دوستانے گرامی قدر اسی چونکہ چشتیاں ساڑھے چشتیاں دا شہنشاہ بیٹھا ہے پاک پتن شریف دے ٹبے تھے حضور بابا صاحب رحمت اللہ تعالی علیہ بچپن دا زمانہ ہے امی جان نے فرمایا فرید جدو نماز دا ٹائم ہوئے تے نماز پڑھیا کر تے جدو نماز پڑھ کے مسلح چیسیں تے تینو شکر مل سی جدو ماں دے دل دے وچ اللہ رسول دا پیار تے او دی اطاعت ہوئے گی تے او دی گود دے وچو جدو بندہ پرورش پاوے گا تے پھر کوئی او چور ڈاکو تے شرابی تے زنانی نہیں چشتیاں دا شہنشاہ بابا فرید ہویا کرتا ہے آج انسان دے وجود دے اندر اللہ رسول دی اطاعت تے اللہ رسول دا پیار تے محبت اس تو انسان کیوں دور ہوندہ چلا جا رہا ہے وہ دی وجہ یہ ہے کہ مین جڑی پہلی درسگاہ ہے اس درسگاہ دے اندر ہی فرق آ گیا ہے جدو پہلی درسگاہ ہی ٹھیک ہوئے گی جدو ماں دا قبلہ درست ہوئے گا جدو باپ دا قبلہ درست ہوئے گا جدو ماں تے باپ دونے اللہ رسول دے فرما بردار ہونگے تے ایک میں ہو سکتا ہے کہ وہ دے وجود چو پرویش پان والا بچہ جڑا ہے وہ چور ہوئے ایک میں ہو سکتا کہ وہ ڈاکو ہوئے ایک میں ہو سکتا کہ وہ سانی ہوئے نہیں یہ نہیں ہو سکتا کہ چاہتے ہیں کہ ساڑی اولاد نیک ہو جاوے کہ اولاد نیک بعد میں ہوئے گی پہلے وہ دی ماں تے وہ دے باپ نو نیک ہونا پوے گا فرمایا میرے بابا صاحب دی امی جان نے کہ پترا جدو نماز پڑھ سے تے تینو شکر مل سی ماں نے کی کرنا جدو نماز دا ٹائم ہونا ماں دی تربیت بیکھو اور میں اس واقعہ دے ذریعے اپنی ماں تے بہنوں نو درس دینا چاہتا کہ پہلے اللہ رسول دی اطاعت دے اندر تسی بھی آؤ تے جدو تھوڑے اس وجود دے وچوں جدو بھی تھوڑا پھل نکلے گا تے پھر وہ پھل دنیا دا بدماش نہیں دنیا دا ایسا انسان بنے گا جنو انسان تے انسان وہ دی ذات نو جانور بھی سلام عقیدت پیش کر دے ہون گیا بابا صاحب دی امی جان نے وضو کروانا مسلح بھی چھینا مسلح دے سلے چھکر دے پڑی بن کے رکھ دینی تے فرمانا فرید اٹھ نماز پڑھ حضرات جیدہ پہلا فرید یا فرید ماشاءاللہ ماشاءاللہ یا علی حضرات گرامی قدر آپ احباب نو میری گلاں دی سمجھ آ رہی ہے سلسلہ چلتا رہا ایک دن ایسا ہویا کہ آپ کسے کام واسطے کسی اور جگہ تے تشریف لے گئی کہ ادو نماز دا ٹائم ہو گیا ہن ماں دی تربیت دا اثر ویکھو اللہ کرے مسلمانہ دے گھران دی اندر ایسیاں ماما پیدا ہو جان کہ جدو نماز دا ٹائم ہوئے تے آپ بھی تڑپ جاوے کہ انہوں یہ بھی فکر لاحق ہو جاوے کہ میرے پتر نماز پڑھی ہے کہ نہیں پڑھی ہے
آؤ مسلمانوں توجہ فرماؤ ذرا، تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ذات ایک دستے غلام چشتیاں دے شہنشاہ زہد الانبیاء حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دی امی جان آپ اتھے پریشان ہو گئیاں تے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کر دیاں نے، اے میرے پیارے اللہ، اے میرے پروردگار، اے تے تیرا تے میرا راد ہائی کہ میں مسلے دے تھلے پوڑی شکر دی بن کے رکھ دیا، میرا فرید تے یہی سمجھ دائی کہ اے مینوں اللہ تعالیٰ دی طرف مل دی پئیے۔ آج نماز دا ٹائم ہویا، میرا فرید مسلے تے جدو کھلو گیا، کھلو کے جدو نے نماز پڑھی، نماز پڑھ کے جدو مسلح چایا، جے انہوں شکر نہ ملی اے اجراد کھل جاوے گا۔ اے میرے مولا تیری بندی تیری بارگاہ دے اندر فریاد کر دیئے، اے رات ایران دمی میرے فرید نو نماز دی توفیق بخش دینا۔ اے ماں نے دعا کیتی ہے، دعا کر کے ماں اپنے معاملات دے اندر مصروف ہو گئی۔ جدو گھر تشریف لے کے آندیاں نے پوچھ دیا نے، او میرے شہزادے فرید فلان نماز دے ٹائم کیا تو نماز پڑھی کہ نہیں پڑھی؟ عرض کیتی امی جان پڑھی۔ فرمایا پھر کی ہویا؟ مسلح چایا؟ جی امی جان چایا۔ فرمایا شکر ملیے کہ نہیں ملی؟ عرض کیتی امی جان ملیے۔ فرمایا پھر سنا، عرض کر دینے، او میری پیاری امی جدو میں پہلیاں نمازہ پڑھدا سی جڑی شکر او دو مل دی آئی، او دے نالو جڑی آج شکر ملیے او دا ذائقہ وکھرا تے نرالا نظر آیا ہے۔ میرے بزرگوں، میرے دوستوں، میرے بھائیوں، جدو ماں دی تربیت اس نہج دی ہوئے گی، جدو باپ دا وقار اس نہج دا ہوئے گا، جدو ماں تے باپ دی تربیت دنال اے اثر ہوئے گا، تے پھر بابا فرید گنج شکر علیہ رحمہ آپ دی مبارک ذات اللہ رب العالمین دی ایک شان ہے، سینتوں ولا نوم، رب العالمین ہوئے جنہوں نہ اونگ آندی ہے نہ نیند آندی ہے۔ حضرت بابا فرید فرماندے نے، او مسلمانوں آخیت آپ نے جملہ اپنی ذات واسطے ہے لیکن اپنے ہر غلام نو سمجھا گے۔ آپ فرماندے نے، اٹھ فریدہ اوے ستیا تے تو چھاڑو دے مسیر، تو ستا رب جاگ دا تیرا، تیری ڈاڈے نالے پریر، تے اٹھ فریدہ ستیا تے تو میلا دیکھن جا، اوہ متا کوئی بخشیا مل جاوے تے تو بھی بخشیا جا۔ ان نماز تہجد پچھلی رات دا پہر او حسین تے او عظیم تے او خوبصورت وقت تے جدو دنیا ستی ہوندی ہے، جنہ دے دلہ دے اندر میرے رب دی سچی لگن، سچا پیار، سچی محبت ہوندی ہے، او سوندے نہیں، او اٹھ کے وضو کر دینے رب دی بارگاہ دے اندر جدو سجدہ ریز ہوندے نے۔ جڑا بندہ اس وقت اٹھے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے۔ حضرت بابا فرماندے نے، بابا فرید نے فرمایا، او متا کوئی بخشیاں مل جاوے تے پھر تو بھی بخشیا جا۔ میلاد مصطفیٰ دا اصل مقصد ہے کہ میلاد منان والا اگر بھٹکیا ہے تو راہ راستے آ جائے۔ عالم ارواح دے اندر اللہ رب العالمین دی مبارک ذات نے سارے انسانہ دیا روحاں نو اکٹھا کیتا۔ باقی تو اسی سنیا ہوئے گا علماء دے کولوں، تو اللہ کریم نے فرمایا الستو بربکم، کیا میں تھوڑا رب نہیں ہاں؟ ساری روحاں خاموش رہیاں۔ سب تو پہلے اگر کوئی مبارک روح بولیے تو روح مصطفیٰ بولیے، حضور دی روح بولی، بلا کیوں نہیں؟ اے اللہ تو ہی ساڈا رب ہے۔ اتھے سب نے اللہ تعالیٰ دی ربوبیت دا اعلان بھی کیتا تے اتھے وعدہ بھی کیتا۔ جدو ایتھے آئے تے دنیا دی رنگینیاں دے وچ گم ہو گئے، جویں کہ میں پہلے عرض کیتا ہے کہ کوئی بتاں دا پجاری ہو گیا، کسے تے شیطان نے اتنا حملہ کیتا کہ وہ آگ دا پجاری ہو گیا، کسے تے شیطان نے اتنا حملہ کیتا کہ انہیں سپ دی پوجا شروع کر دی تھی۔ ہر ایک نے اپنا وکھرا وکھرا خدا بنا لیا۔
لیکن چند لوگ ایسے ہیں کہ جڑے دنیا تے آ کے بھی اس وعدہ الہیہ نو نہیں بھلے. اس وعدہ الہیہ نو میں دو میں انداز رکھ رہا ہوں. میں اپنا عقیدہ عمل اور نظریہ بھی پیش کر رہا ہوں تو چونکہ پنڈ دا ماحول ہے سر تے گر نال ان دوواں نو میں نال نال ملا کے چل رہا تاکہ تھوڑی طبیعت بھی جڑی ٹھیک رہے. تو اوتھے جڑا وعدہ کیتا وہ وعدہ اکثریت انسان دنیا دے اندر آ کے بھول گئے. لیکن کچھ اللہ دے بندے ایسے بھی ہیں کہ جڑے دنیا چ آ کے بھی دنیا دی رنگینی دے وچ مصروف نہیں ہوئے بلکہ اتھے آ کے بھی اللہ دے وعدے دی پاسداری کرتے نظر آئے. میں تینوں لے کے جاواں قصور دے بابے دے کول. اسی ایرے غیرے تے نتو پھتو نو منن والے نہیں. اسی پیور اللہ دے ولی نو منن والے ہیں جنہاں نے اپنی اس دنیا دی زندگی نو اللہ رسول دے احکام دے نال گزاریا. اپنے کول آن والے نو بھی وہی فکر دیتی. حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ فرماندن کن فیکون جدوں فرمایا تے اسیمی کولے ہاسے کالو بلا اساں کنی سنیا کوئی گنگے ڈورے ناسے تے ہکالا مکان ساڈا ایتھے بتاں وچیا پھاسے نفس پلیتی نفس پلیتی پلیت چکیتا ہوئے کوئی اصل پلیت تنا سے. اللہ اکبر. یا رسول اللہ یا علی حیدر حیدر ہتھن بلند کر کے حیدر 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 نعرہ حیدری. یا علی. تو اصل پلیت نفس ہے. نفس پلیت کیتا تے پلیت ہو گئے. لیکن پھر اس پلیت نو بھی جنہ نے اللہ دے پیاریاں دے نال اپنا تعلق قائم کیتا ہے تے او پیارا جائیں اپنے نفس نو زیر کیتا تے اپنے وجود نو اسے مقصد تے لے گیا جس مقصد نو رب دے محبوب نے پسند کیتا ہے تے پھر او دے نال جڑا لگدا چلا جاوے گا میرا رب انہوں بھی پاک فرما دے گا. کریم رب دی ذات اقدس نے فرمایا قد جاءکم برہان من ربکم. تحقیق تھوڑے کول تھوڑے رب دی طرفو دلیل آ گئی. اور اس دلیل تو مراد کون ہے؟ ساڑھے پیارے آقا علیہ السلام دی مبارک ذات. حضور دی ذات دے کمالات، حضور دی عزتاں، حضور دی رفعتاں، حضور دے مقامات بلند و بالا نے. کوئی ہور آپ دی دلیل واسطے اللہ کریم آپ نو معجزہ نہ بھی دیندہ میرے رب نے اپنے محبوب نو حسن و جمال اتنا عطا فرمایا ہی کہ آپ دا حسن ہی آپ دی سچائی دے واسطے بطور دلیل کافی فرما دیتا. شمائل ترمذی اٹھاؤ. میرے کریم آقا علیہ السلام مدینہ المنورہ جلواگر ہوئے. شہر مدینہ المنورہ دے اندر مذہب یہود دے ایک بہت بڑے عالمان جنہ دا نام ہے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ. کریم آقا علیہ السلام دے بارے حضرت عبداللہ بن سلام نو لوکاں عجیب و غریب قسم دیاں گلاں کیتیاں ہویاں. تے اسی بھی دن بدن کافی ساریاں گلاں سن دیاں لوکاں دے بارے لیکن اگر او دی تحقیق کریے تے گل ہور ہوندی ہے تے نکلدا وچوں کچھ. اے اج جھگڑے ہی اس واسطے ساڈے گھراں دے اندر پئے نے کہ اسی جندی سندے ہیں او دے نال ہی چلدے ہیں او دی تحقیق نہیں کردے. حالانکہ رب نے فرمایا اذا جاء فاسق
بِنَبَإٍ فَتَبَيَّنُوا جدو کوئی فاسق توڑے کو خبر لے کے آوے کہ وہ دی خبر سن کے تصدیق نہ کر لی کرو ورنہ تسی افسوس سے سوا کچھ نہیں پاؤ گے وہ دی خبر دی پوری تسلی تے تحقیق کیتی کرو جدو تحقیق کرو گے تے معاملہ اور نکلے گا تے پھر تھوڑیاں لڑائیاں ختم ہو کے تے تھوڑے اندر سلو پیدا ہو جائے گی حضرت عبداللہ بن سلام نو ملک دسیا مادلہ تعالیٰ وہ ایسے نہیں وہ ایسے نہیں وہ ایسے نہیں جادوگر نے فلان نے یہ ہے وہ ہے جدو آپ نو پتہ لگیا نا کہ سرزمین مدینہ المنورہ تھی او جلوہ گر ہوئے نے جنہ دے بارے مینوں ملک بڑیاں عجیب و غریب قسم دیاں گلاں کیتیاں نے تے دل دے وچ انہاں دے بھی شوق پیدا ہویا کہ ایک نظر میں جا کے ویکھاں تے صحیح سنی سنائی تے نہ رواں جا کے ویکھاں تے صحیح کہ جویں لوگ آکھ دین اونجے یا معاملہ الٹ حضرات ایک گل مکمل کرم تو پہلے میں عرض کرنا چاہتا کہ آج سائنس بڑی ترقی کر لئی ہے اور اشتہار تسی بھی ویکھے ہونگے کہ ڈاکٹراں لکھے ہوندہ ہے کہ لیزر دیاں شواواں دے نال بغیر اپریشن فلاں مرض دا علاج پتھری دا علاج فلاں شے دا علاج فلاں شے دا علاج کہ دے ذریعے لیزر دی شوا وہ ایک لائٹ ہی ہوندی ہے نا وہ ایک لائٹ مردے نو دے ذریعے علاج کر دیں دے حضرات گرامی قدر میں آدھا کہ اے آج 1400 سال بعد دے اندر تحقیق ہو رہی ہے تے اے سائنسدان تے ڈاکٹر دی جارے لیزر دی لائٹ ہے اے جسم دی مرض تے دور کر سکتی ہے لیکن روح دی مرض دور نہیں کر سکتی میرے رب نے اپنے محبوب دے مبارک وجود دے اندر ایک ایسا لیزر فٹ کر دیتا کہ جدی شعاع دے ذریعے رب نے جسمانی مردہ بھی دور کیتیاں نے جدے صدقے میرے رب نے روحانی بیماریاں بھی دور فرمائیاں نے وہ کیڑا لیزر ہے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ آپ نے طرح طرح دیاں گلاں سنیاں پھر وہ ویلا آیا قسمت دا ستارہ چمکنا آئی حضور دی غلامی نصیب ہونی آئی میرے رب نے قدم فرمایا اور تیرے اور میرے غمخوار آقا سرزمین مدینہ المنورہ تے جلوہ گر ہوئے آؤ ایمان والوں میرے اللہ دے پالا کل اسلام جس شان جس مقام جس نظام دنال سرزمین مدینہ المنورہ تے جلوہ گر ہوئے جدہ نام پہلے یسرب یعنی بیماریاں دا گھر حضور دے قدم لگے اس دا نام مدینہ ہویا اے دا نام طیبہ ہویا اے دا نام طابہ ہویا اور میرے آقا نے فرما دیتا غبار المدینہ تے فیہ شفاؤں نے اے سرزمین مدینہ المنورہ دی جڑی مٹی ہے اس مٹی دی اندر بھی میرے رب نے شفا پیدا فرما دیتی ہے بیماریاں ختم ہوئیاں غریبیاں مک گئیاں انسان دا مقدر جا گیا الحمدللہ تعالی لد پالا کل اسلام جلوہ گر ہو گئے لوگ جوک در جوک حضور دی بارگاہ دے اندر حاضر ہو رہے نے حضرت عبداللہ بن سلام بھی نبی کائنات فخر موجودات تاجدار کائنات شب اسرا دے دولا اس امت ملجا اماوا نبی کائنات تاجدار ختم نبوت والی امت حضور دی مبارک ذات جدو سرزمین مدینہ المنورہ دے اندر آپ جلوہ گر ہوئے نے حضرت عبداللہ بن سلام بیاندے نے جدو پہلی نظر رخ مصطفیٰ تے پائی جدو پہلی نظر چہرہ ودوحا تے آئی جدی عظمتہ میرا رب بیان کر دائے اللہ رب العالمین فرمان دائے ودوحا واللیل اذا سجا سونیا تیرے رخ انور دی قسم ہے اے میرے سونیا تیری ظلف امبری دی قسم ہے اے او حسی چہرہ مدینہ المنورہ دے اندر جلوہ گر ہے حضرت عبداللہ بن سلام آئے نے فقط ایک نظر حضور دے چہرے نو جدو بیکھیا آپ نے فرمایا ان وجہہو لیسا بے وجہن کذاب او لوگو تُسے تے مینو اور گلہ دستے آئیں ایتے ایٹا سونا ہے ایٹا سونا ہے ایٹا کمال والا ہے ایٹا عظیم ہے ایٹا چہرہ چمکدار تے روشن ہے انج دا حسی تے جمیل تے خوبصورت چہرہ کسے جھوٹے دا ہو ہی نہیں سکتا اللہ اکبر یا رسول اللہ فرمایا اے جھوٹا ایڈا سونا چہرہ ایڈا عظیم چہرہ کسے جھوٹے دا ہو نہیں سکتا تے پھر کی ہویا کوئی گفتگو نہیں ہوئی کوئی معجزہ نہیں منگیا کوئی گل بات نہیں ہوئی ڈائریکٹ جدو حضور دی ذات نو دیکھیا آپ دے حسن نے
آپ دے چہرے دے کمال نے جڑا لیزر میرے رب نے آپ دے وجود دے اندر فٹ کیتا او دیاں شعاواں جدو حضرت عبداللہ بن سلام دے سینے نو چیریا تے پھر کی ہویا عاشق اندن گر کے قدموں میں ارے گر کے قدموں میں قربان ہو گئے گر کے قدموں میں قربان ہو گئے اور پڑھ لیا کلمہ اور مسلمان ہو گئے پڑھ لیا کلمہ اور مسلمان ہو گئے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ میرے رب نے فرمایا قد جاءکم برہان من ربکم، تحقیق تواڈے کول تواڈے رب دی طرفوں روشن دلیل آ گئی، اور وہ دلیل کون ہے؟ میرے کریم آقا علیہ السلام دی مبارک ذات جنہ ایک مرتبہ محبت کی نظر نال دیکھیا ہے پھر وہ کلمہ پڑھن تو بغیر رہ نہیں سکیا۔ حضرت عبداللہ بن سلام فرماندن کہ میں لجپال آقا علیہ السلام دی مبارک زبان دے وچوں اس وقت ترائے جملے سنے۔ حضور نے فرمایا افشو السلام، لوگو سلام پھیلاؤ، ہر مسلمان دوسرے مسلمان نو سلام آکھیا کرے، جنو سلام آکھیا جاوے او بندہ او دا جواب دے وے۔ اور سلام دا سنت طریقہ کی ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ جڑا بندہ انج کر کے سلام آندا ہے انہوں اللہ پاک 3 نیکیاں عطا فرماندا ہے۔ سلام آکھنا سنت ہے تے جڑا سلام دی آواز سن لوے ان دے اتے اس سلام دا جواب دینا واجب ہے۔ لیکن چند مقامات ایسے نے جتھے سلام نہیں آکھنا چاہیے، جیویں کہ کوئی بندہ قرآن پاک دی تلاوت کر رہا ہے وہ تو پہلے ہی سلام کی ہے، اتھے نہیں سلام آکھنا چاہیے۔ کوئی بندہ نماز پڑھ رہا ہے، سنتاں پڑھ رہا ہے، نفل پڑھ رہا ہے، فرض پڑھ رہا ہے، انہوں سلام نہیں آکھنا۔ کوئی بندہ کھانا کھا رہا ہے انہوں سلام نہیں آکھنا۔ یہ چند مقامات ایسے نے جتھے سلام جتھے رب دے محبوب نے سلام پھیلان دا حکم دیتا ہے اتھے ان جگہاں تے سلام آکھن تو منع بھی فرمایا ہے۔ لیکن اگر کوئی بندہ آکھ دے وے تے سنن والے تے او دا جواب دینا واجب نہیں۔ لیکن جڑا بندہ سلام آکھے اس علاوہ عام حالت دے اندر تے جڑا بندہ اس دے سلام دی آواز سن لوے او دے اتے واجب ہے کہ اتنی اچھی آواز نال آکھے کہ جائیں انہوں سلام آکھے او بندہ او دے سلام دا جواب سن لوے۔ یہ سنت طریقہ ہے۔ تو انہیں فرمایا افشو السلام، سلام پھیلاؤ۔ میرے کریم آقا علیہ السلام دے کچھ صحابہ کرام بازار دے وچ صرف اس نیت نال جاندے ہان کہ اتھے ڈھیر سارے مسلمان ہوندے ہیں تے اسی اونا ڈھیر سارے مسلمانوں نو سلام آکے اپنے محبوب دے طریقے تے عمل کریں گے۔ دوسرا حضرت عبداللہ بن سلام نے فرمایا کہ حضور علیہ السلام نے فرمایا اطعموا الطعام، لوگاں نو کھانا کھلاؤ۔ لوگاں نو اے اللہ دے ولیاں دے درباراں تے جتنا بھی لنگر چل رہا ہے اے صدقہ محبوب دے اس فرمان دا۔ اے اسی جتنا بھی ختم شریف ہے، محفل میلاد ہے، 11ویں شریف ہے، جو کچھ بھی لنگر پکاندے ہیں لوگاں نو کھلاندے ہیں، اے فیض تاجدار کائنات دا ہے جو حضرت عبداللہ بن سلام نے ساڈے تک پہنچایا کہ حضور نے فرمایا اطعموا الطعام، لوگاں نو کھانا کھلاؤ۔ اور ساڈے کو بزرگ فرماندے ہیں تھوڑے کو کوئی بھی بندہ کسے شاید دا سوال کرے اگر پورا کر سکتے ہو ٹھیک ہے تے ورنہ انہوں خوشی دے نال جڑا ہے وہ تسی کہو کہ اللہ تعالیٰ بھلا کرے، لیکن اگر کوئی بندہ روٹی دا سوال کرے تو انہوں نہ کرو۔ حسب توفیق میں گال کر رہے ہیں، اپنا مقدر اپنا نصیب لے کے جانا ہے ہر کسی نے۔ بابا گرامی قدر توجہ فرماؤ،
میرے کریم آقا علیہ الصلوۃ والتسلیم دی مبارک ذات دا تیسرا فرمان جو حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ نے سانو دسیا، حضور نے فرمایا صلو والناس نیامن، اس ٹائم نماز پڑھو جدو دنیا ستی ہوئے، جی میں کہ میں پہلے نماز تہجد دی بات کیتی ہے، حضور نے فرمایا تدخل الجنت بالسلام، جے اے ترائے کام کر لو گے تو سلامتی دے نال جنت میں داخل ہو جاؤ گے۔ حضرت قبلہ مفتی امین صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا نجات دیاں ترائے شرطان کیڑیاں کیڑیاں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عشق، نماز دی پابندی اور درود و سلام دی کثرت۔ جیڑا بندہ دنیا دے وچ ترائے کام کر لوے، میرا کریم رب او دی بخشش اور نجات فرمائے گا۔ درود و سلام حضور دا قرب عطا کردا ہے، تے حضور نے فرمایا جڑا جتنا زیادہ دنیا تے دروشی پڑھ سی اتنا زیادہ حشر والے دن میرے قریب ہوئے گا، تے نجات انہوں ہی ملنی ہے جنہوں قرب مصطفیٰ نصیب ہوئے گا۔ جٹ زمیندار بندے ہو، اے جڑا بنیا تے گاہ اگ جاندہ ہے، کدی کسے واری تے اپنی واری تے اس گاہ نو بھی پانی لایا ہے؟ پانی بندہ انہوں ہی لیندہ جڑی اس فصل گڈی ہوئے، انہوں جا کے پانی لیندہ ہے، تے جدو گھاہ نو پانی دی لوڑ ہوئے تے وہ فصل دے بوٹے دے نال جام پاؤندہ ہے، وہ آندہ میری تے حیثیت کوئی نہیں، پر اس فصل دے بوٹے دی کسان تے جٹ زمیندار دے دل دے وچ قدر ہے، جدو اینو پانی لے سی اے دے صدقے مینوں بھی نصیب ہو جاسی۔ اسی تے بے قدرے لوگا، ساڑی کوئی قدر نہیں، ساڑی کوئی حیثیت نہیں، لیکن میرے سونے رب دی بارگاہ دے اندر، رب دے سونے محبوب دی بے حساب قدر ہے۔ اسی حضور دی غلامی اس واسطے اختیار کر دیا جدو رب اپنے محبوب تے رحمت نازل کردا ہے، او دی برکت نال اسا گناہگاراں نوں بھی شرف عطا فرما دیتا ہے۔ لہذا حضور دے نال جڑ جاؤ، میرے آقا دے نال جڑا جڑ گیا انہوں میرے رب نے کائنات دی بادشاہی عطا فرما دیتی ہے۔ ٹائم کافی ہو رہا ہے، بات ختم کرن دی طرف آئیے حضرات۔ اسی حنفی ہیں اور ساڑھے امام نے امام الائمہ کشف الغمہ حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ، آپ دے ایک شاگرد ہیں جنہ دا نام حضرت امام محمد رضی اللہ تعالی عنہ۔ اللہ پاک نے انہوں بڑا حسن عطا فرمایا ہی، بڑے نیک اللہ دے ولی بیان تے عالم بھی غضب دے آن، اے جتنا بھی ساڑھے کول دین دے جتنے بھی مسائل جو کچھ نے اے ساڑھے تک پہنچان والے حضرت امام اعظم ابو حنیفہ دے اے شاگرد حضرت امام محمد اور حضرت امام ابو یوسف، اے دو بزرگ زیادہ فقہ حنفی ساڑھے تک پہنچان والے نے۔ مسلمانہ دے نال ایک مرتبہ عیسائیاں دا مناظرہ طے پا گیا، تے او مسلمانہ دی طرفوں جڑے مناظر مین مناظران او حضرت امام محمد۔ ان عیسائی اپنی کتاباں اپنا سارا مٹیریل چاہ کے آ رہے ہیں مناظرے واسطے، تے انہاں دا بڑا جڑا مطلب کہ انہاں دا عالم آئی انہاں دے اگے اگے تے جدو اس مقام تے پہنچے نا تو حضرت امام محمد جلوہ گرہان تے ہجے کوئی گل ہی نہیں ہوئی، کوئی بات ہی نہیں ہوئی، جڑا انہاں عیسائیاں دا وڈا عالم آئی صرف حضرت امام محمد نو اس ویکھیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ کلمہ پڑھ کے ان دے نال دے پریشان تے حیران ہو گئے کہ اسی تے کوئی انہاں نال گل ہی نہیں اجے کیتی، کوئی بات ہی نہیں ہوئی، تے تو عجیب بندہ ہے بھی کلمہ پڑھ کے تے مسلمان بھی ہویا بیٹھا ہے۔ انہاں اس آکھیا بھی اے گل نہ مینوں پوچھو، انہاں کہا من وجہ کی دست تھی، او دا کہ وجہ اے بنی جدو میں حضرت امام محمد نو دیکھیا تے میں اے گل آکھن تے مجبور ہو گیا بھی جے چھوٹا محمد ایڈا سونا ہے تے بڑا محمد کیڈا سونا ہوگا۔ واہ واہ، سلامت رہو، سلامت رہو۔ میرے بزرگ، میرے دوست، میرے بھائی، میری گفتگو دا خلاصہ یہ ہے کہ آج دی اے محفل پاک جڑی اسی منائی ہے، ساڈا کردار، ساڈی سیرت، ساڈا ظاہر، ساڈا باطن، ساڈا اٹھنا، ساڈا بیٹھنا، چلنا پھرنا انجدہ ہو جاوے کہ کافر اے گل آکھن تے مجبور ہو جاوے کہ جے امتی دا کردار ایڈا سونا ہے تے اس امتی دے سونے نبی دا کردار کتنا عظیم ہوئے گا۔ اللہ کریم میری حاضری نو قبول فرمائے اور جو کچھ میں عرض کیتا ہے اس سے میرا کریم رب منو بھی آپ آباب نو بھی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔